مایا جمعے والے دن بھی رب دے ملائکہ دا نزول ہوندا جے، جمعے والے دن بھی رب دے ملائکہ دا نزول ہوندا جے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، زور کر دے جانا۔ صحیح البخاری 929 نمبر روایت ہے، صحیح البخاری 929 نمبر روایت ہے۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر فرماندے نے اذا کان یوم الجمعہ، سنے جی ذری گل، اذا کان یوم الجمعہ کان علی کل باب فی المسجد، مسجد دے دروازے دے اُتے آ کے رب دے ملائکہ بہ جاندے نے۔ جننے بھی مسجد دے دروازے ہوندے نے، ادھر والے رب ادھر والے دروازے دے اُتے بھی رب دے ملائکہ آ جاندے نے، ادھر والے دروازے دے اُتے بھی رب دے ملائکہ آ جاندے نے۔ آج تسی غور کرنا ہے، آج تسی ذری دھیان دے نال سوچنا ہے، ادھر والے دروازے تے بھی رب دے ملائکہ آ گئے، ادھر والے رب دروازے تے بھی رب دے ملائکہ آ گئے۔ او کردے کی نے؟ یکتبون، او لکھن لگ جاندے نے۔ الاول، پہلے کیڑا بندہ آیا ہے، فالاول، دوسرا کیڑا بندہ آیا ہے۔ پہلا بندہ آیا، انہوں نے رجسٹر دے اوتے لکھ لیا، کنے لکھیا؟ حوالے دا ذمہ دار صحیح البخاری 929 نمبر صحیح البخاری۔ پہلا بندہ آیا، انہوں نے لکھ لیا، دوسرا بندہ آیا، انہوں نے لکھ لیا، تیسرا بندہ آیا، انہوں نے لکھ لیا۔ فَإِذَا جَلَسُوا، فَإِذَا جَلَسَ الْإِمَامِ، جدو امام منبر دے اُتے چڑھ جاندا ہے تو دروازے چھڑ دیندے نے، دروازے چھڑ دیندے نے، رجسٹر بند کر دیندے نے، تے آن کے مسجد دے اندر خطیب دا خطبہ سننا شروع کر دیندے نے۔ اور رب دے ملائکہ آندے جے جمعے والے دن نے، اور دوسرا جمعہ جے دوسرا جمعہ میں رب دے ملائکہ دیاں دعاواں پیش کر رہا ہاں۔ رب دے ملائکہ آندے نے، ادوں آ کے دروازے تے اودے بہ جاندے نے۔ پہلا بندہ آیا، سب دے اوتے رجسٹر دے اوتے نام لکھ دیتا، اوہی رجسٹر جڑا رب دے کول جاندا، او تہاڈا نام رب بھی ویندا ہے، تہاڈی عظمت تو قربان جائیے۔ تے کدوں ویندا ہے؟ جدوں پہلے ہوندے ہو، جدو امام بہ جاندے نا، ادھر رجسٹر ولیٹ کے وہ آ جاندے نے، وہ آن کے آپ ہی خطبہ سن دے جی۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔